اللہ دا حکم آوے کتھی اللہ دا آڈر آوے میں اوتھے زانو نواما کرن روایت ہر کر اگے ڈاچیان کھلو وے کرن امیداں کر والے او اگر وانا ہووے تے شہر تمامی پھر ڈاچی شہر تمامی پھر ڈاچی کتے لب ایوب انصاری جس دم اس دے کار اگے پہنچی حضرت دی اسواری اس مکان ڈاچی کارن حکم حضور آیا حمد خدا کر اس کر ڈاچی زانو جلد نوایا اور ماشاءاللہ جتنے آن والے معزز مہمان ہیں انہوں نے خوش آمدید کہنے ہیں خطیب پاکستان حضرت مولانا محمد عدنان اسد صاحب انہوں تو علاوہ قاری القرآن حضرت مولانا قاری محمود الحسن ساکی صاحب اللہ تعالیٰ تو آنا مبارک کرے اور میں دعوت دے دینا فضیلت الشیخ مناظر اسلام خطیب ہر دل عزیز محبوب عوام حضرت مولانا محمد نواز چیمہ صاحب وَمَا كَانَ الْمُؤْمِنُونَ لِيَنْفِرُوا كَافَّةً مومنہ دے واسطے مناسب نہیں کہ سارے دے سارے محاذاں تے نکل جان فَلَوْلَا نَفَرَ مِن كُلِّ فِرْقَةٍ مِّنْهُمْ طَائِفَةٌ لِيَتَفَقَّهُوا فِي الدِّينِ ہر گروہ دے وچوں کچھ لوگ کیوں نہ نکلے مسلمانہ دے ہر گروہ ہر قبیلے چوں کچھ لوگ کیوں نہیں نکلے لِيَتَفَقَّهُوا فِي الدِّينِ تاکہ وہ کسی استاد کو بہ کے مدرسے دین دا علم حاصل کرم فقہ حاصل کرن وَلِيُنذِرُوا قَوْمَهُمْ إِذَا رَجَعُوا إِلَيْهِمْ جدو دین دا علم پڑھ کے واپس اپنے چکاں ویچ اپنے گراواں ویچ اپنے پنڈان در اپنے قبیلے قوم ویچان جو نہ علم پڑھے او دے مطابق اپنے لوکانو اللہ پاک تو ڈران لَعَلَّهُمْ يَحْذَرُونَ تاکہ وہ لوگ اللہ دینا فرمانی تو اللہ دے عذابہ تو بچ جان معزز سامعین حضرات اللہ دے رستے اندر جہاد کرنا بہت بڑا عمل اسلام دی ایک چوٹی کہلاندہ ہے یہ سورت توبہ ہے آیت نمبر 122 اتھے رب العالمین نے فرمایا سارے دے سارے محاذاں تے نہ چلے جاؤ کچھ لوگ محاذاں تے چلے جان کچھ لوگ علم پڑھن دین پڑھن لِيَتَفَقَّهُوا فِي الدِّينِ
روایتی مدرسے حاضریاں نہ لوائی جان، کوئی گل نہیں، تقریراں 5-7 مولویاں دیاں یاد کر لیاں نے، گلا کم کردہ ہے، تقریر کرنی آ گئی ہے، بس حاضریاں لوائی جاؤ، اینڈ تے سند مل جائے گی مولانا فارغ التحصیل۔ نہیں، لیتفقہوا فی الدین، علم پڑھو تے دین نو سمجھو، جڑی تو انو سمجھ آئے دین دی او پھر آکے اپنے اپنے علاقیاں پڑھاؤ، سناؤ، سکھاؤ۔ اور رب العالمین نے دی کنی اہمیت بیان کی تھی، دین سکھنا پھر سکھ کے اگے سکھانا۔ دین پھیلیا ہی سکھن سکھان نالے۔ نبی علیہ السلام نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ، توڑے چو بہتر ہوئے جڑا قرآن پاک دا علم سکھ دے تے اگے سکھان دے۔ دین نو پڑھو، دین نو سکھو۔ شیخ البانی نے سلسلہ صحیحہ اندر ایک حدیث نقل کی تھی، نبی علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ، تسی اس دور اندر ہو جدو فقہا زیادہ نے، خطبہ تھوڑے نے۔ فرمایا جدو فقی دین نو سمجھن والے، سمجھان والے زیادہ نے تے خطیب تھوڑے نے، زبان چلان والے، صرف زبان چلان والے، کوئی ہسا رہا ہے، کوئی کھڑا رہا ہے، کوئی روا رہا ہے، کوئی لڑا رہا ہے، یہ تھوڑے نے۔ تے دین سکھن سکھان والے، سمجھن سمجھان والے زیادہ نے۔ تے ہن تانوں علم نالوں عمل دی بہتی لوڑ ہے، عمل بہتر ہے۔ ان قریب وہ وقت آئے گا، نبی علیہ السلام فرما رہے ہیں، فقی کٹ جن گے، خطیب وقت جن گے، اس وقت عمل نالوں علم بہتر ہوئے گا۔ اے وقت آ گیا، فقی کٹ گئے نے۔ فقی ہوندہ ہے کوئی قرآن دی آیت پڑھے، حدیث پڑھے، او دیتے غور کرے، افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها، قرآن دی آیت پڑھے، او دے چو مسئلے کڑھے کہ اے چو بھی مسئلہ نکلتا ہے، اے بھی مسئلہ نکلتا ہے، اے بھی مسئلہ نکلتا ہے۔ حدیث پڑھے، او دے چو مسئلے کڑھے، تو ساں وکیل نہیں دیکھے جرہ کر دے، تو اڑ جو کئیاں نے باساں سنیاں نے عدالتاں چ۔ ایک وکیل وہ اپنے موکل دی وکالت کر رہے ہیں، وہ دی ساری گل سن کے، اور دوسرا وکیل وہ دیا گلاں چو گلاں پھڑ رہے ہیں۔ جی وکیل صاحب نے اپنے موکل دیا بات کہی، اپنے کلینڈ دیا بات کہی، جی اتھو ثابت ہوندہ ہے، اینا لفظاں ثابت ہوندہ ہے، اے بندہ مجرم۔ گلاں چو گلاں اس طرح فقیہ ہووے جڑا مسائل اخذ کرے قرآن حدیث چو۔ جدو فقیہ کٹ جان، خطیب ود جان، پھر عمل کرن نلو علم دی بہتی لوڑ ہے۔ اے ویلا آ گیا، فقیہ پوریاں تے گن سکتے ہو، انہیں کو فقیہ نے ساڑھے کو گنتی کر سکتے ہو، تے خطیب لینا لگیاں۔ ہون
علم دی بہتی لوڑ ہے عمل نہ لو. عمل بہت ہو گیا ہے، علم تھوڑا ہے. حالانکہ تسی جڑا جملہ سنے ہیں میں وہ الٹ بولن دیا. تسی ہر وقت سنتے ہو علم بڑا ہو گیا، عمل دی کمی رہ گئی. اہل حدیث بھی کہن دے، غیر بھی کہن دے، اور تسی دے کم از کم سمجھو. او بھائی عمل بڑا ہو گیا ہے، علم کوئی نہیں. میں دلیل نہ دسا تو قادیانی مرزا غلام محمد جھوٹا نبی ہے نا؟ سارے دسو جھوٹا ہے نا؟ تے او دے منن والے لکھاں وچ نے، بیرون ملک بھرے پے نے. کینیڈا ویکھ لو، برطانیہ ویکھ لو، امریکہ ویکھ لو، اسرائیل ویکھ لو، پاکستان ہی ویکھ لو. جے انہاں نو علم ہووے ختم نبوت دے احکام دا، عقیدے دا، انہاں نو اگر علم ہو جائے، کیا وہ جھوٹے نبی نو منن؟ یہ دا مطلب ہے انہاں کو علم کوئی نہیں، عمل انہاں کو ہے. عمل ہے تو مننا ہے نا، مگر لگے نے نا. اور مگر لگن نو عمل کہیں دے نے. جڑے بدعتاں کرن دے نے، اگر انہاں نو علم ہووے، آپ پیسہ بھی لان دے ہیں، وقت بھی لان دے ہیں، لیکن ملنی دوزخ ہے. جے اے علم آوے، فقہ آ جے، سمجھ آ جے، کیا وہ بدعتاں کرن؟ بولو. یہ دا مطلب ہے انہاں کو عمل ہے. عمل ہے، بدعتاں کرن دے نا، پیسے بھی لان دے. عمل ہے، علم کوئی نہیں. اس طرح اور بھی سارے جننے غیر شریک ہم نے گندے جاؤ، علم کوئی نہیں، عمل ہے. پھر سمجھ لو، میں کہہ رہا ہوں اے دور آ گیا ہے، علم کوئی نہیں، عمل ہے. تے نبی پاک فرماندے نے اس دور اندر عمل نہ لو، علم بہتر ہوئے. ہن علم واسطے، علم سکھن سکھان واسطے مدرسے دسو نہیں اگلے بٹھانے چاہیے. کیوں بھئی مدرسے چاہیے؟ تے سکولے جائیے نا، تے پہلو کی ہوں دیئے پرائمری، پھر اگے مڈل، اس طرح گا لینا. جتھے شعبہ حفظ ہوندہ ہے وہ پرائمری ہوتی ہے. پہلو ناظرہ پڑھان دے نے قاری صاحب، پہلو نورانی کہتا، پھر ناظرہ، پھر حفظ. تے حفظ کر کے پھر اگے تے جڑے ماں باپ صرف حفظ کرا کے تے چل پتر ان کو کام شم کر، مور لگ گئی ہے، حافظ میڈیکل سٹور، حافظ ورکشاپ، بس مور لگ گئی ہے. تاڑی مہربانی سٹیمپ نہ بناؤ، ان برینڈ بناؤ. سٹیمپ نہیں، برینڈ. اپنے بچے نو برینڈ بناؤ. نبی علیہ السلام دی حدیث ہے، صرف اگر قاری حافظ بنا رہے ہیں نا، تو آپ دی حدیث ہے میری امت دے اکثر قرآن منافق ہون. حدیث ہے اللہ دے رسول. کیوں انہوں نے علم نہیں ہونا؟ صرف حفظ کر لیا، قاری بن گئے، نہ عمل نہ علم. اس واسطے اے بچیاں تے ظلم نہ کرو. حافظ بناؤ، بڑی شان ہے حافظ دی، لیکن صرف حافظ بنا کے مور لو آکے پیچھے نہ ڈالو. اگامی پڑھاؤ بچے. چلو جو کوئی قسمت نو پیچھے رہ جائے تو دی مرضی، وہ دی قسمت. آپ کوشش کرو عالم بنے، فقیہ بنے. تو میں لگا گل شروع کر. یہ مدرسے چلے کتھوں؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم مکہ مکرمہ دے اندر اللہ دی توحید بیان کر رہے نے. جیڑا بندہ میرے سونے پیغمبر دے کلمہ پڑھ لیندہ، بیعت کر لیندہ. حضرت ارقم بن ابی ارقم رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی 16 سال دی عمر کلمہ پڑھ لیا ہے. 16 سال، لیکن ایمان اپنا چھپایا ہے. حالات مکے دے بڑے سخت سن. حضرت ارقم بن ابی ارقم نے اپنا ایمان چھپایا ہے، اور انہاں دا گھر بند گلی وچ
مروا پہاڑی ادھر صفا پہاڑی دوجے پاسے نا جتوں شروع کریدا ہے صحیح اللہ تانوں سارے نصیب کرے اور جتھے صفا پہاڑی ہے نا ایتھے بند گلی وچ انہاں دا گھر سی عام لوگاں دا آن جان بھی نہیں سی نبی پاک نے فرمایا ارکم تیرا گھر ذرا نا محفوظ ہے تے جیڑا بھی نواں مسلمان ہوئے نا باہروں آن والا انہوں اپنے گھر ڈیرا لوایا کر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نظرہ بچا کے ٹائم کنڈ کے میرے پیغمبر روزانہ آندے نے جڑے اتھے آئے نے انہاں نو دین سکھاندے نے جنہ دین اتریا سکھاندے جاندے نے ہن سب تو پہلا مدرسہ حضرات ان بات توجہ فرماندے جایا جے کہ آلے والے ہو تسی بڑے خوش قسمت ہو تواڈے پنڈ اندر مدرسہ بن گیا خوش قسمت کئی پنڈاں اجے بھی پرانے مدرسے چل رہے نے تے کئیاں میں بند ہو گئے نے کئی پرانے علماء نو ملید ہے حضرت میں اڈانے دا فارغ حضرت میں فلانی جگہ دا فارغ میں انجا بھی دا فارغ پنڈاں دا نام روشن کر دیتا مدرسیاں نے کہ آلے آلے ہو تسی خوش قسمت ہو مدرسہ بن گیا ہن اے دے ول دھیان تساں دینا ہے ایدی دیکھ بھال تہاڈی ذمہ داری ہے نہ دیو گے تو کلے کلے نو پوچھونی ہے کلے کلے نو دھیان دیا جے حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم تعلیم دیا کر دینے پڑھایا کر دینے سکھایا کر دینے پہلا مدرسہ اسلام دی تاریخ دا اور اے دے تو بار میرے پیغمبر جے مکہ مکرمہ تو ہجرت فرما کے مدینہ تشریف نہیں لگے بلکہ سونے پیغمبر نے اپنے جان تو پہلے جدو مدینے دے کچھ جوان مسلمان ہو گئے حضرت نے انانو حضرت مصعب بن عمیر دیتا ہے حضرت مصعب بن عمیر نو اللہ پاک نے آواز بڑی پیاری دیتی ہے سمجھان دا انداز بڑا دیتا ہے سمجھان دا انداز سمجھان دا ساڑھے پرانے خطیب ہندے سن انہاں دی آپس وچ نا رشک ہندا سی ایس بندے دی تقریر تے 3 حدیث ہوئے نے یا اللہ جو میں تقریر کراں تے 5 حدیث ہون اے ساڑھے خطیبان دا روش طریقہ سی ہون تے کچھ خطیب انج دے آگے نے او کہندے نے بھائی میں تقریر کر کے جوان شیعہ بھی کہن تاڑا مولوی بڑا چنگا جب مجال ہے جو کہتے خلاف بولیا ہوئے سائی بھی کہن دوجہ بھی سارے منو چنگیاں کہن میں سارے دا سنجا خطیبہ اللہ اکبر سانچ پڑا لے گیا سانچ پڑا رکھ دعوت کتاب و سنت دی حضرات ذرا اور بات توجہ فرمان دے جایا جے میرے پیغمبر نے حضرت مصعب بن عمیر نو بھیجیا حضرت اسعد بن زرارہ رضی اللہ تعالیٰ عنہ اسعد بن زرارہ نے انہاں نے اپنے کر دے دیتا ہے بیٹھک اپنا کر وقف کر دیتا ہے اسلام دی تاریخ دا دوسرا مدرسہ دوسرا حضرت مصعب بن عمیر انہ دے کر رہندے نے تے حضرت اسد بن زرارہ رضی اللہ تعالیٰ عنہ چونکہ مدینہ دے رہشی نے یاری دوستی واقفیت دو چار بندیاں نو لے ہونا انہ نو موسم دے مطابق ضیافت کرنی او دے تو بات کہنا یار ساڑھے کو ایک پرونا آیا مکہ مکرمہ تو انہوں اللہ نے آواز بڑی دیتی ہے وہ ایک کلام سناندہ مصعب بن عمیر نو لے آندہ جاندہ حضرت جی نانو قرآن سناؤ قرآن سنانا اناتے اثر ہو جانا پھر مسائل بیان کرنے اسلام دیاں خوبیاں بیان کرنیاں حتیٰ کہ لوگی مسلمان ہوندے گے یہ مدرسے دا انہ اثر پیا یہ سب تو بڑے 2 قبیلے نے مدینہ سٹی دے اندر اوس تے خزرج یہ دونوں قبیلیاں دے چند بندیاں تو علاوہ سارے مسلمان ہو گئے نبی پاک دی تشریف آوری تو پہلا ہی مسلمان ہو گئے
نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ دی طرفوں اجازتاں ملیاں، سونے پیغمبر تشریف لے گئے مکہ مکرمہ تو نبی پاک علیہ السلام نے دوپہر دے ویلے چمک دی دوپہر حضرت ابو بکر صدیق دے گھر آئے۔ ابو بکر اللہ پاک نے آرڈر دے دیتا ہے آج کی ہجرت دا، حضرت ابو بکر رضی اللہ تے نبی پاک علیہ السلام حضرت اسماء حضرت عائشہ نے تھوڑا جا راشن بند دیتا زادے رات تھیلے پایا لے کے حضرت ابو بکر تے نبی پاک چمک دی دوپہر نو مکہ مکرمہ تو نکلے، چل دے غارے ثور وے چلے گئے۔ رات نو نہیں، ہجرت دن دے ٹائم ہوئی ہے، چمک دی دوپہر، رات والیاں ساریاں روایتاں ضعیف نے، ایک بھی صحیح نہیں۔ رات نو نکلے، دشمن کافرہ نے گھیرا پایا، نبی پاک نے سورت یاسین دی آیتاں پڑھیاں، مٹی سٹی کافر انے ہوئے، نبی پاک نکل گئے، حضرت علی رحمانتاں دا راکھا سوایا، ایک کبھی روایت صحیح نہیں، سب صحیح بخاری دے خلاف ہے۔ چمک دی دوپہر نبی پاک صلی اللہ علیہ وسلم تے حضرت ابو بکر رضی اللہ نکلے نے، آخرکار منزل با منزل منزل با منزل میرے پیغمبر تے جناب صدیق پہنچ جاندے نے قباء دے اندر۔ ایتھے مسجد دی بنیاد رکھی جاندی ہے، مسجد قباء دی بنیاد رکھی گئی، پھر ایتھے 21 دن یا 14 دن دا سٹے کیتا۔ اے دے تو بار میرے پیغمبر مدینہ سٹی وال روانہ ہوئے، مدینے والیاں نو خبر مل جاندی ہے تے سارے مدینے والے چونکہ کلمہ پڑھ چکے نے، چند بندیاں تو علاوہ ان سارے نبی پاک دے استقبال دی اندر نکلے نے، بیبیاں بچے چھتاں تے نے، مرد جڑے گلیاں دے اندر نے، ہر کر آپ تیاری کیتی کل امیراں کرنو امیداں میں کرے عمل روشن بدر منیراں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف لے جا رہے نے، آپ ڈاچی دے بیٹھے، ابو بکر نال نے، ہن مدینے دے لوگ نبی پاک دا استقبال پہ کر دینے، تحفے تحائف لے کے آپ دی خدمت دے اندر حاضر ہوئے۔ حضرت جی میرا تحفہ قبول کرو، میرے گھر تشریف لے آؤ۔ دوسرا کہندہ حضرت جی میرا تحفہ اس تو بہتر ہے، میرے گھر تشریف لے آؤ۔ حضرت جی میرے گھر تشریف لے آؤ۔ زاد المعاد اندر حضرت ابن قیم رحمت اللہ علیہ نے روایتاں نو جمع کیتا ہے۔ آخرکار ہر بندہ اپنے کرول لے جانا چاہتا ہے، حتیٰ کہ نبی پاک دین کے اونٹنی دی نکیل پکڑن دی کوشش کرتا ہے، ایک پکڑتا ہے دوسرا چھیندا ہے، محبت نہ تیسرا چھیندا ہے، تے نبی پاک علیہ السلام نے فرمایا دا ترجمہ آپس اندر جھگڑو نہیں پکڑو نہ مہاروں، ڈاچی ساڈی عمل کرے سی حکم جی میں سرکاروں۔ آخر کر لوکاں نے چھڑ دیتا ہے اور ڈاچی چل پیندی ہے، ڈاچی شہر دے اندر آ رہی ہے کہ کتھی اللہ دا حکم آوے، کتھی اللہ دا آرڈر آوے، میں اوتھے زانو نواواں کرن روایت ہر کرے اگے ڈاچیاں کھلووے کرن امیداں گھر والے او اگر روانہ ہووے تے شہر تمامی پھریا ڈاچی، شہر تمامی پھریا ڈاچی کتے لبے ایوب انصاری، جس دم اس دے گھر اگے پہنچی حضرت دی اسواری، اس مکان ڈاچی کارن حکم حضور آیا، حمد خدا کر اس کر ڈاچی زانو جلد نوایا۔
حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ انصاری انہوں واسطے کیا جاندہ سی کہ مدینے دے لوکاں نے اوس تے خضرت دے لوکاں نے مسلمانہ دی تے اسلام دی نصرت کیتی ہے. حضرت انس تو سوال کیتا جاندہ ہے حضرت جی توانو انصاری کیوں کیا جاندہ ہے؟ فرمان دے لے کہ انہوں نے اسلام تے مسلمانہ دی نصرت کیتی ہے اس واسطے اللہ پاک نے انہوں دا نام رکھ دیتا انصار. وہ جڑی مولانا نے گل لکھی ہے نا کپڑا اننا کار ہمیشہ اس مقبول غفاری پتہ نہیں مولانا نو کچھ شاید ہو سکتا ہے وہ دیڑا تحقیقی دور نہیں کوئی ایسی روایت سامنے آئی ہوئے وگرنہ ابو ایوب انصاری دا پیشہ کپڑا بھننا نہیں سی زمیندارہ سی. وہ پاک جٹ ایک ساڈا آیا ہی آیا تے برداشت کر لو یہ بھی لے چلے ہو کھچ کے. ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ حضرات زمیندار بندے نے زمیندارہ کریا کر دینے ہاں ایسی رقبہ بہت زیادہ نشی تھوڑا سی. حضرات ذرا ہن بات توجہ فرما دے دایا جے اللہ پاک دی سونے پیغمبر دی ڈانچی نے زانو لالے نے آخر تھے کی وجہ سی حکمت کی سی ایتھے ڈانچی دے زانو لان دی کی حکمت سی حکمت ایسی ایتھے اللہ دا گھر بننے ایتھے مدرسہ بننے. ابو ایوب دے کر دے سامنے نا کھلی جگہ سی دو یتیم بچیاں دی دو یتیم بچیاں دی جگہ سی کچھ ہوتے ٹوٹیاں پجیاں قبراں کچھ کھنڈرات کچھ کھجور دے بوٹے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ڈانچی ایتھے گوڑے لا دین دیئے. حضرت ابو ایوب انصاری رضی اللہ نے جلدی نہ سامان چکیا اپنے کر لے جان دینے اور بڑیاں لوکاں نے دعوتاں دیتیاں نبی پاک فرمان دینے نہیں جتھے ساڑا سامان ہی اتھے رکاں گے. ابو ایوب دے مہمان بن جان دینے سامنے جگہ پہ خالی ابو ایوب جگہ کی دیئے پتہ چلیا اے جگہ اس خاندان دیئے جڑا سردار عبدالمطلب دے نانکیاں دا خاندان. سردار عبدالمطلب نبی پاک علیہ السلام دے دادا جان انہاں دے نانکے مدینے سن. نبی پاک دے نانکے مدینے نہیں نبی پاک دے نانکے بھی مکے داد کے بھی مکے. وہ ایک روایت بڑی مشہور ہے نبی پاک دی عمر 5-6 سال دی ہوئی اماں آمنہ انگلی پھڑی لے کے آئیاں تے مدینے نانکیاں ملا کے واپس گئیاں اب وہ مقام تے پہنچیاں اماں جی فوت ہو گئیاں. مولانا نے تے اشعار لکھے جڑی ضعیف روایت ملی اشعار لکھے اشعار بیان کیتے جاندے نے رکت چونکہ انہاں بڑی ہے مقبول ہوگی روایت حالانکہ روایت سند دے اعتبار نال ٹھیک نہیں ضعیف ہے مانن بھی درست نہیں. کیوں؟ اماں آمنہ دی قبر ابواہ وچ ہے ہی نہیں. مصنف عبدالرزاق پڑھو انہاں دی قبر شیب ابی دب وچے جڑا مکے دے وچے اب وہاں علی روایت ہی صحیح نہیں. اور دیکھو نا نبی پاک دے نان کے بھی مکے داد کے بھی مکے تے ایڈے معصوم بچے نو ایڈا لمبا سفر پیدل مقصد کوئی بھی نہیں سامنے. اللہ اکبر. حضرات جڑی بات کر رہے ہیں بات توجہ فرما دے دایا دے ہاں البتہ سردار عبدالمطلب دے نان کے مدینے نے کیویں نے بنو نجار قبیلہ انصار دی شاہ کے قبیلہ ہے. حضرات بنو نجار دے سردار دا نام ہے عمر اور جناب عبدالمطلب دے ابو دا نام بھی ہے عمر جنہ دا لقب پہ آسی ہاشم. ہاشم یہ لقب سی نہ دا پھر نام بن گیا ہاشم لقب سی بن نام گیا. تجارت دی غرض تے آرے نے تجارت دی غرض تے شام جانا ایتھے مکہ مدینہ دے اندر یسرب دے اندر رک دے نے تے بنو نجار قبیلے دی بیٹی سلمہ ادا نکاح بنو نجار دے سردار نے ویکھیا بڑے چاہو جلال والا جوان شادی نہیں ہوئی بیٹی دی کر شادی کر دیتی نکاح کر دیتا. سردار ہاشم سوچ دے نے جدو واپس آواں گا بیوی نو مکے لے جاواں گا. اتفاق ایسا ہویا شام دے اندر فوت ہو جاندے نے
اللہ پاک نے انہوں امید لا دیتی سی سلمانو وقت معینہ تے اللہ پاک نے بیٹا دیتا جدو بچہ پیدا ہویا یہ دے سر دے وال قدرتی سفید نے یہ دے جت پیدا ہویا تے دا نام رکھ دیتا شیبہ چٹے والا والا کیونکہ عرب لوگ جب نام رکھتے سن نام دی وجہ تسبیح ہوندی سی کوئی نہ کوئی جننے بھی نام نے شہران دے رستیاں دے ڈیریاں دے کاروباراں دے کوئی نہ کوئی وجہ تسبیح یعنی نام دا کوئی نہ کوئی سبب بندہ سی ساڑھے انگر نہیں نہ مانے دا پتہ نہ سبب دا پتہ جو مرضی نام رکھ دے اللہ اکبر ایدہ نام رکھ دیتا شہبہ آخر کر سردار عبدال آخر کا جڑا سردار ہاشم چار پرانے چار انہا دا چھوٹا پرا مطلب انہوں کسے دسیا کچھ وقت تو بعد 2-4 سالہ تو بعد کسے دسیا کہ تو انہوں پتا کہ توڑے پراس ہاشم دی شادی نے کہا مدینے ہویا بنو نجار دے قبیلے دے سردار دی بیٹی نال توڑا اللہ پاک نے وہ دے جو تو انہوں پتیجہ بھی دیتا اس ویلے چل دا پھر دا دوڑ دا آخر مطلب بڑی خاموشی نال آندے نے اپنی بیوہ پر جائی نو راضی کر کے تے بچے نو پیچھے بٹھایا سواری تے مکے داخل ہو گئے کچھ وقت رات میں رکھن واسطے لوکاں نے پوچھیا سردار جی یہ کون ہے کہندے نے عبدی اے میرا غلام ہے لوکاں نے اس بچے دا نام رکھ دیتا عبدالمطلب مطلب دا غلام نام سی شیبہ اصل نام شیبہ نام ہو گیا عبدالمطلب اس لحاظ نال عبدالمطلب دے نان کے مدینہ منورہ ہن انہاں دے نانکیاں چوں 2 یتیم بچے انہاں دی جگہ سی خالی نبی پاک صلی اللہ علیہ وسلم قبیلے نو بڑی خوشی ہوئی ساڑھے نواسے دا پوتا محمد صلی اللہ علیہ وسلم اللہ پاک نے اپنا آخری نبی بنایا ہے بڑی خوشی سی اس قبیلے نو نبی پاک فرما دینے اے جگہ کی دیئے مسجد وانتے جگہ خریدنا چاہنے قبیلے والے کہن دینے نہیں ایسا فرید دینے فرمایا نہیں یتیم بچیاں دی جگہ میں خریدنا چاہنا سودا ہو گیا پیسے ابو بکر صدیق نے ادا کر دی دے جگہ دے پیسے جگہ دے پیسے صدیق اللہ دیاں جنتاں وچ روح جنتاں وچ کیونکہ مومن دا جسم قبر سواتا جاندہ روح جنت میں چلی قیامت تک جنت میں رہے تے اکاؤنٹ ایسا کھلے ہیں لوگ مسجد نبی نمازاں پڑھن رہے نے ثواب صدیق نو قبر میں پہنچ رہے ہیں صحیح حدیث حسن درجے دی حدیث اور قیامت تک کے پہنچ دا ہی رہنا ہے حضرات اور بات توجہ فرمان دے آجے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے مہاجر تے انصار صحابہ اور پتھر لے کے آ رہے نے پتھر نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو مدینے آئے تے اتھوں دے لوگی بیت المقدس پر منہ کر کے نماز پڑھیا کر دینے حضرت نے بھی ادھر منہ کر لے آئے جنہی در اللہ دا آڈر نہیں آندہ ادھر منہ کر کے نماز پڑھا گے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے پتھران دی چنائی کی تھی اور مسجد تیار کر دینے صحابہ پتھر لئی ہوں دینے صحابہ مزدور نے نبی پاک راج نے مسجد بن رہی تے جدر سی نام مکہ اب نا اس طرح سی مثلا ایک سائڈ تے سی مکہ مکرمہ ایدر سی شام پہلو ایدر منہ سی ہون ایدر ہو گیا تے درمیان سی مدینہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جڑی مکہ مکرمہ والی دیوار سی مکے سینڈ والی دیوار اے لکڑاں دی بنائی اس امید تے دیوار بدلنی پہنی ہے جدو اللہ دا آڈر آ جانا ہے اینا یقین سی اپنے رب دے پتھران دیاں 3 دیواراں بنائیاں ایک دیوار جڑی ہے اوہی جڑے کھجور دے بوٹے سن چونکہ زمین نو ہموار کر دیتا گیا ہے قبران جڑیاں مشرکان دیاں سن نوبیشت القبورو انہوں کھو دیا گیا ہڈیاں ہڈیاں کٹ کے سڑ دیتیاں گئیاں
زمین برابر کھجور دے پودیاں دی موچھے دا بنا دیتے گئے ڈیڈے او دی دیوار بنا دیتی گئی کچھ کھجوراں دے تنیاں نو ستون بنا دیتا گیا اور انہاں دے پروار کھگیاں کھگیاں ٹہنیاں دا چھت با دیتا جاندہ ہے مسجد تیار ہو جاندی ہے او دے نال کو جگہ رکھ لئی او جگہ علیحدہ بنا دیتی ہے مسجد دی باؤنڈری اندر ہے لیکن ایک سائڈ تے مخصوص کر دیتی ہے جدے اتے تقریباً 70 دے قریب بندے 100 سک دے سن انہی جگہ جن صفہ کیا جاندہ سی چبوترہ صفہ اوتھے کون لوکی رہندے سن اوتھے جڑے بارو دین سکھن واسطے آندے جنہ دے مدینے اندر مکان نہیں دکان نہیں کاروبار نہیں رشتہ دار نہیں ایتھے رہا کر دینے تے دینے سونے محبوب پیغمبر دے کولو دین سکھیاں کر دینے حدیثاں یاد کر دینے قرآن دیاں ایتاں یاد کر دینے اور نبی پاک علیہ السلام دے کولو سکھے تے دین دی سمر پہ حاصل کر دینے لے یتفقہو فی الدین فکر دین دی سمجھ حاصل کر رہے نے ہن جدر میں تو لیانا چاہنا ادھر دا توجہ دیا جائے بس نیڑے آ گیا نبی پاک صلی اللہ علیہ وسلم ہن اے جننے سے آبا جنہوں نے صحابہ صفحہ کیا جاندہ ہے طالب علم سن اے تیسرا مدرسہ اسلام دی تاریخ دا اس مدرسے دے اندر جننے لوگی باروں اللہ دا دین سکھن واسطے آندے ایتھے رہندے سن نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول جدوں کو تحفے تحائف آندے نبی پاک اپنے تحفے اندر بھی انہوں شامل کر لیندے اگر صدقہ زکاة آندہ وہ سارے دا سارا نبی پاک انہاں طالب علماتے خرچ کر دے صدقہ زکاة طالب علماتے بولو ہوں سارے پلا صدقہ بھی عشر بھی زکاة بھی کنہ دے خرچ کر دے طالب علمہ تھے تو کنہ خیال رکھ دے لو میں نے ایک حدیث یاد آئی نبی کریم صلی اللہ ابو داؤد دی روایت نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ایک جنگ بھی چوکیا دی آئے حضرت علی رضی اللہ تعالی عنہ نے سیدہ فاطمہ نو مشورہ دیتا فاطمہ تیرے ابو دے کل کہہ دی آئے نے تو ویکھے نہ چکی پینی ہے چکی پی پی کے اتھاں تے چھالے پہ گئے نے او ایڈی دورو بیرے رومہ تو پانی مشک پر کے لونی ہے روزانہ تیرا سینہ بھی درد کرنا پیا مشکاں چک چک کے اپنے ابو جی کل جاؤ کہو کہ قیدی دے دیو بطور غلام میرے کم کر دیا کرے حضرت سیدہ فاطمہ ابو جی دے کر جاندیاں نے ابو گھر نہیں ملے سیدہ عائشہ نو پیغام دے کے آ گئیاں حضور تشریف لے آئے شام نو حضرت تشریف لے فاطمہ بیٹا کی کم سی تو تشریف لے آئی سے سیدہ فاطمہ تبھی یہ شرمیلہ پن بڑا سی یہ بھی ایک ایمان دا حصہ ہے الحیاء من الایمان شرمیلہ پن آپ نے پوچھیا پھر پوچھیا حضرت علی عرض کر دینے آقا اجازت ہوئے تے میں گل دس دیواں سونے پیغمبر نو گل دسی حضرت فاطمہ دے جانتا اے مقصد سی نبی پاک فرما دینے بیٹی فاطمہ تو میری بڑی لاڈلی بیٹی ہے بڑی پیاری بیٹی ہے بڑا پیار ہے تیرے نال لیکن میری بیٹی تیرے نالو میرے مدرسے دے طالب علم زیادہ حق رکھ دینے اللہ اکبر ذرا گلتے غور تے کرو سکی بیٹی تے لاڈلی بیٹی سکی بیٹی لاڈلی بیٹی تے جنت دی خواتین دی سردار بیٹی جنت دی خواتین دی سردار بنی تے جنت دے جوانہ دے سردار دی والدہ بنی سیدہ فاطمہ رضی اللہ عنہ
اللہ پاک نے شان بڑی عطا فرمائی ہے، لیکن ویکھو اپنے کردے کم کار کر دیاں نے، برتن تو دیاں نے، کھانا پکان دیاں نے، بچیاں دا اپنے شوہر دا مہمانہ دا، کپڑے بھی سلائی کر دیاں نے، کپڑے بھی تو دیاں نے، چکی بھی پی دیاں نے، تے ایڈی دوروں کھو تو جا کے پانی بھی مشکاں پر کے لے کے آن دیاں نے۔ حضرات ان بات تے توجہ فرمان دے نہ آجے، آج تے کئیاں بچیاں نو تھوڑا جا کم کرنا پہ جے، تھوڑا جا کم کرنا پہ جے، تھوڑا جا میرے تو نہیں انہا کم ہوندہ تھکاہن ہے سارا دن ہوشی نہیں دیں دی منی شام نو۔ اللہ اکبر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دینے پیاری بیٹی جدو رات نو بستر تے آویں 33 مرتبہ سبحان اللہ، 33 مرتبہ الحمدللہ، 34 مرتبہ اللہ اکبر، یا بعض روایتاں چیدی ترتیب الٹ بھی ہے۔ اے پڑھ لیا کر غلام تو بہتر ہوئے گا۔ انہاں لفظاں جو کئی شارحین نے مسئلہ خط کیتا ہے، اے پڑھنال اللہ تیریاں تھکاوٹاں دور کر دے وے گا۔ آخر کر نبی پاک علیہ السلام فرما دینے پیاری بیٹی میں انہاں قیدیاں نو غلاماں نو سیل کروں گا، انہاں دے پیسے مدرسے دے طالب علماں تے لاواں گا، انہاں دی خوراک تے انہاں دے رہن سہن تے لاواں گا۔ ہن اندازہ کرو نا جڑے دین سکھن واسطے دوروں آن، جڑے دین پڑھن دے واسطے دوروں آن، اللہ دے نبی انہاں دا کنا خیال رکھ دے نے، اپنی بیٹی تو بھی ترجیح دین دے نے۔ کیا لے آلے ہو ہن توڑے تے ذمہ داری پہ گئی ہے، جنہیں تھے طالب علم پڑھ دے نا انہاں دا ہن خیال تو سا رکھنا ہے۔ وہ تو شہرے ہونڈے ہو، شہروں ہوندے ہوندے 2 کلو سیب لے جے نا گھر بچیاں واسطے تے 2 کلو انہاں واسطے بھی لے آؤ، اے بھی بچے۔ صحابہ اکرام دا پھر عالم کی گندازی، صحیح مسلم دی روایت، جدوں کدی انہاں دے پھل پک جان دے پہلا پھل لے آ کے ایتھے پیش کر دے۔ اللہ اکبر۔ ایک سنن نسائی دی روایت آئی، سنن نسائی ویچاندہ کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک دن ویکھیا، تو انہوں پتہ ہی نہیں لوگوں طالب علمہ دی شان کی ہے۔ سنے آج نبی پاک علیہ السلام نے ویکھیا اس طرح کلی لگی ہے دیوار نال، کلی اتے کھجوراں دا گچھا رسی نال بنے ہیں، کھجوراں ردی، اللہ اکبر، ردی کھجوراں کئیاں شوکا پہ جاندہ ہے نا، یا کو ہور لالو ردی کھجوراں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دیکھیا، آپ فرماتے نے اللہ دی جنت اندر کوئی چیز ردی نہیں ہوئے گی، لیکن اللہ پاک جنت اندر ردی کھجوراں پیدا کرے گا، اس بندے نو پیش کرے گا، اے بندہ کہے گا یا اللہ تیری جنت دے اندر ردی کتھوں آگیاں؟ فرمایا جہو جیاں میرے پرونیاں نو کھوائیاں نہیں اوہو جیاں للہ۔ ساڑھا بہت حال ہی ہے نا، جیڑی چیز بیکار ہوگی چلو مدرسے کا چھڑو، مولانا امتیاز سلفی صاحب نو آکھو طالب علم نہ کھوا دے، ماشاءاللہ۔ حاجی راشد صاحب ہی تشریف لے آئے جی، بھائی خلیل دیو صاحب، احسان اللہ بندے شاہ صاحب، قاری محمود الحسن صاحب، مولانا عدنان اسد صاحب، مولانا عبداللہ اسد صاحب دا تو ہاں خطاب سنے ہیں، میں تو بڑی دیر بعد انہوں سنے، بڑا نخار اللہ پاک نے دیتا خطابت اندر، اللہ اور برکت دے۔ حضرات ذرا ہن بات توجہ فرمان دے نایا دے، اللہ پاک دے سونے محبوب پیغمبر فرمان دے نے، اللہ کہے گا جی ہو جا دیتا یو ہو جا پال ہے، ایدہ مطلب طالب علمانو اہمیت اپنی اولاد تو بھی زیادہ دینی ہے، طالب علمانو اہمیت اپنی اولاد تو بھی زیادہ دے وہ، جویں میں پہلے عرض کر چکیا ماں، جویں میں درخواست کر چکیا ماں کہ نبی پاک علیہ السلام کو صدقہ زکاة ہوندہ سارے دا سارا دے
طالب علمان اللہ اکبر. میں نے ایک حدیث یاد آئی. نبی پاک علیہ السلام فرماندے نے ایک بندہ سفر وے جا رہا ہے، حالانکہ مسافر دی دعا اللہ رد نہیں کردا. فرمایا سفر اندر جا رہے ہیں، سفر دی وجہ تو دے بال بکھر گئے، کپڑیاں تے سفر دے نشان نے، تھکاوٹ بھی ہے. اور دعا کردہ یا رب یا رب انا یستجاب لہو. نبی پاک فرماندے نے او دی دعا کیویں قبول ہووے؟ او دا کھانا حرام دا، او دا پینا حرام رزق دا، او دا پہننا حرام رزق دا. او دی دعا کیویں قبول ہووے؟ کیویں قبول ہووے؟ کیویں قبول ہووے؟ غصہ نہ کرے. آج میں ایک مثال دے طور تے بیان کرن لگا. کسی علاقے چ نا ایک بڑا وڈا زمیندار ہے تے او عشر بڑا کڈدا ہے. جے تسی میں ایک مثال دین لگا، غصہ نہیں کرنا. جے تسی کہو تے کہاں عشر لے آ کے تانوں ونڈ دیاں، کوئی بوری بوری سارے لے لے آ جائے، کی خیال ہے؟ ارادہ او بھی نہیں جگایا جا کوئی بیٹا. میں ایڈا سوال کیتا جواب دیو. حوصلہ پہ جائے گا نا عشر کھان نو؟ نہیں پے گا حوصلہ. تو پھر جڑیاں اپنا فصلہ اپنیاں فصلہ دا عشر کھائی جان دیو کی ہے؟ باہروں تو انہوں لے آکے دیاں تے تسی آن دیو توبہ. کیوں؟ وہ بدنامی ہونی نا، پتہ چل جانا ہے تے کردہ وچے ویچی. جی میں تسی یہ تھے کہندے ہو کہ باہروں عشر نہیں کھانا کیونکہ ساڑھے واسطے جائز نہیں. حضرات ان کا تے غور کرے آجے، او 20 بوریاں دے وچوں ایک بوری کھا کے پوریاں 19ویں لگے ہو دھاگی کرن. ایک بوری کھا کے لگے ہو دھاگی کرن ساریاں باقی بوریاں نو. اس واسطے عرض کرانگا جی میں باہروں آن والا صدقہ زکاة تسی کہندے ہو سانو نہیں لگدا، اساں نہیں کھانا. اس طرح جدو تواڈیاں فصلاں دا عشر نکلے ادوں بھی کہو مولانا امتیاز سلفی صاحب آ چک لو 2 توڑے عشر دے لے جو طالب علماں واسطے، اساں نہیں کھانا. مزہ تے ایتھے وے نا. تے جے چپ کیتے کھا گئے پھر باقی کمائی بھی ہو گئی مشکوک. ہن تسی کرو دعا یا رب یا رب یا رب. فرما انا یستجاب لہو. او دی دعا کیویں قبول ہو جائے؟ او دی دعا کیویں قبول ہو جائے کہ جدا کھانا حرام دا، جدا پہننا حرام دا، جدا پینا جدا کھانا حرام دا، جدا پینا حرام دا. اس واسطے اپنیاں کمائیاں نو پاک رکھو. مولانا بلال حنیف صاحب حافظہ اللہ ماشاءاللہ، مولانا حنیف صاحب دی اللہ نے کمائی جڑی نا قبول کر لئی. میں تے مبارک دیاں گا بلال صاحب دا کہ میں کرا بیان سنیا تے آج تے نکھار ہی بڑا آیا ہے. اللہ تعالیٰ مزید برکت دے، اللہ انہوں نے اپنے دین واسطے قبول فرما لے. حضرات ذرا ہن بات توجہ فرمان دے جاجے. مولانا بلال صاحب بڑی پیاری گفتگو کر دے سن زکاة دے حوالے نال. جیڑا عشر کھا جائے گا، زکاة کھا جائے گا، حضرات او دا حال کی ہوئے گا. انہوں نے قرآن حدیث دے حوالے نال بیان کر دیتا ہے. انہاں سزاواں تو بچیا جے، اپنی کمائی نو صاف رکھیا جے، پاک رکھیا جے. ہن بات توجہ فرمان دے جایا جے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کئی صحابہ اللہ پاک دے رستے اندر شہید ہوئے. ہاں صدمہ ساریاں دائے، لیکن نبی پاک نو کو صحابہ دا بہتا ہی صدمہ ہویا. او کیڑے صحابہ نے حضرات، او کیڑے صحابہ نے جڑے صحابہ نو نبی پاک دے کل کافران دے کل قبیلے دے بندے آئے تو کھینا لگے حضرت جی انہوں پہ جو تبلیغ کرن تے سڑے قبیلے مسلمان ہون، انہوں رستے اندر تو کھینا شہید
شہید کر دیتا گیا. نبی پاک علیہ السلام نو انہاں دا بڑا صدمہ ہویا, انہاں صدمہ ہویا. نبی پاک نے پورا مہینہ انہاں کافراں واسطے قنوت نازلہ پڑھی. انہاں صدمہ نبی پاک, سکے چچا شہید ہوئے, بڑا صدمہ ہے. دوسرے صحابہ شہید ہوئے, بڑا صدمہ. پر انہاں دا صدمہ نبی پاک نو بھلن ہی نہیں دیا. آخر وجہ کی سی, وہ وجہ لبو نا. چچا سکے چچا میر حمزہ شہید ہوئے, اور صحابہ شہید ہوئے, لیکن انہاں دا صدمہ انہاں نبی پاک نے کیوں لیا؟ پورا مہینہ قنوت نازلہ پڑھی. قنوت نازلہ کی ہوندی؟ کافران دے خلاف بد دعا, مومنہ واسطے دعا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ, انہاں دے سکے چچا اے بھی اندر موجود سن, انہاں صحابہ دے اندر موجود سن جنہاں نو دھوکے نہ کھڑ کے شہید کر دیتا گیا. اے قرآن دے قاری سن, قرآن دے حافظ سن اور عالم سن. اللہ پاک نے گفتگو دا سلیقہ بڑا دیتا سی, آواز بڑی سونی سی. اور اے بندے کی کر دے سن جڑے شہید ہوئے, انہاں دی ڈیوٹی کی سی, اپنا کام کار کر دے سن, لیکن ٹائم نکال کے باہر جنگلاں وے جاندے, پہاڑیاں وے جاندے, اتھوں لکڑیاں وڈ کے لیا کے بازار ویچ دے. انہاں لکڑیاں دے جڑے پیسے کٹھے ہوندے, انہاں پیسیاں دا کھانا خرید کے لیا کے نہ طالب علماں نو کھیلان دے, اور دورو بیرے ماؤنہ تو جا کے جناب پانی بھر کے لے آ کے مشکاں کلی لا کے ٹنگ دیں دے. طالب علماں نو کہیں دے تساں کھانے واسطے بھی نہیں جانا, تساں پین واسطے بھی نہیں جانا, کھانا بھی تانوں ایتھے دیواں گے, پینا بھی دیواں گے. تہاڈا کام ہے دین سکھ کے تے اپنیاں قوماں وچ جا کے دین سکھانا. اے گل ساجے نبی پاک نو ایس واسطے نہ دا بہتا صدمہ ہویا سی. یعنی یہ دا مطلب ہے کہ ساریاں تو بہتا پیار نبی پاک نو اینا نال سی. کیوں؟ اے مدرسے دے طالب علماں نو کھانا لے آکے دین دے سن, مدرسے دے طالب علماں نو پانی مہیا کر دے سن. ہے جڑا آج کل بھی نبی پاک دیو محبت لینا چاہے ہے کوئی؟ ہن تساں دھیان دینا ہے کیا تنہ چاہو نہیں باقی خورے. او پائیو تسی بھی محبت لینا چاہتے ہو سونے نبی دی, پھر شرط پوری کرو نا. ہن کوشش کرنی رے جنہیں طالب علم پڑھ دے نا, انہاں طالب علماں واسطے آیت کا زمیندارن مل کے عشر بھی اکٹھا کرنا ہے. زکاة جڑے صاحب حیثیت نے انہاں رغبت دلانی, مسائل دسنے نے, انہاں کو زکاة لینی ہے. جڑے تحفے تحائے ملن او بھی لینے نے. انہاں طالب علم کہنا ہے پتر تسی نہ کھان دا فکر کرو نہ پین دا فکر کرو, قاری صاحبان تسی بھی فکر نہ کرو, تو اڈیاں بھی ضرورتاں اللہ پوریاں کرے گا, طالب علماں دیاں بھی کرے گا. اور ڈیوٹیاں تسی دیو, بچے پڑھ جانے پنیری جے, انہاں پھر اگے جا کے کتاباں پڑھ کے عالم بن کے دین اگے بیان کرنا ہے. تسی بھی او کام کرو گے انشاءاللہ تو انہوں اللہ دی بھی محبت ملے گی, نبی پاک دی بھی محبت ملے گی. اللہ الرحمن اس مدرسے نو دن دگنا رات چگنی ترقی دے, اور اے دے پرانے خطیب مولانا محمد اسلم یزدانی صاحب رحمہ اللہ انہاں دے درجات بلند کرے. اس باغ دے مالی انہوں پانی دینا شراب کرنے والے مولانا امتیاز سلفی صاحب, انہاں دے رفاقہ ساتھی, اللہ سب دیا محنتاں اپنی بارگاہ اندر قبول فرمائے. الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید المرسلین. ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الاخرۃ حسنۃ وقنا عذاب النار. اللہم اشف مرضانا ومرضى المسلمین. ایک ساتھی نے دور تو نے وہاڑی دے قریب اتھوں نے ایسے لئے بڑی تکلیف چنے, کمر دا بھی مسئلہ ہے, گردن دا مسئلہ ہے. انہوں نے دعا دی درخواست کیتی ہے, سارے حضرات دعا کرے آجے اللہ الرحمن انہوں نے صحت کامل عاجل عطا فرمائے.
یا اللہ جتنے تیرے بندیاں بندے بیمار نے سب نو شفائے کاملہ آجلا عطا فرما اللہ دکھیاں دے دکھاں نو دور فرما پریشان لوگاں دیاں پریشانیاں دور فرما تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما اللہ سونیاں بے اولادیاں نو نیک اولاد دے دے جنہاں نو عطا کیتیاں نیک تے فرما بردار کر دے اللہ فرما بردار بنا دے یا اللہ سنو بدعات تو خرافات تو محفوظ فرما اپنے مخلص بندیاں دی اندر شامل فرما اللہ جن علماء کرام نے بیان کیتا جو تشریف لے آئے سب دی تشریف آوری قبول فرما اللہ سمعین سمعات دور تو قریب تو جنہیں آئے انہانو قدم قدم تے نیکیاں نصیب فرما قدم قدم تے بدلے گناہ معاف فرما قدم قدم تے بدلے درجات بلند فرما اللہ اس کرنو آباد فرما مدرسے نو آباد فرما اللہ ادھا رکھن والیاں دیا کرانو آباد فرما اللہ مدرسے دے طلباء دا تیار رکھن والیانو اللہ انہاں دیا کرانو آباد فرما صلی اللہ علی النبی و آلہ و اصحابہ و اہل بیتہ و ازواجہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.